ہم پتا ہے کسی نبی دے اختیار وچ نہیں، اللہ پاک دے اختیار وچ رب حبلی من الصالحین کتے پت تیاں نال مال دولت فضل کرم دمی ورات نے کتے پت تیاں نال مال دولت فضل کرم دمی ورات نے کتے پتنا تینا مال دولت ساری عمری دا لنگا دینے کتے پتر دے مونوں کوئی درس دائے تو بیٹیاں چاہ دینے کتے تیدہ چاہ کوئی رکھ دائے تو لڑکیاں دی میرے پا دینے کوئی کم ہوئے کرنا ہوئے سی تو ممکن بنا دینے مولا تیری تعریف تے مکنی نہیں میں اپنی گل مکا دینے رب حبلی من الصالحین اللہ نیک پتر دے دے یا جدو بھی رب کو منگو نا اللہ پاک نو کی کہنا ہے رب حبلی من الصالحین اللہ نیک دمی اللہ پاویں ایک دمی پر نیک دمی میرے کل ٹائم نہیں ورنہ میں نبیاں دیاں دعاواں تینوں پڑھ کے سناواں کہ نبیاں نے رب کو جدوں بھی منگے آئے نیک پتر نیک اولاد دا مطالبہ تے سوال کیتا ہے خیر رب حبلی من الصالحین اللہ جنہ کول پتر نہیں اللہ نو نیک پتر دے اللہ جنہ نو اولادہ دیتی سب دی اولادہ نو نیک بنا یار اے دعا پڑھیا کرو بزرگوں تسی بھی دعا پڑھیا کرو اور بزرگوں تسی بھی دعا پڑھیا کرو کہو کہ آفا جی رب حبلی من الصالحین دا ہمارا نیک پتر دے دے تے سانو تے لوڑ ہی کوئی بڑا قیمتی اور بڑا لطیف نقطہ بیان کرنا چاہنا اور جڑے نوجوان جنہاں نو اولاد دی لوڑ ہے پتر چاہیے نے اے دعا کثرت نال پڑھو رب حبلی من الصالحین سبحان دے کہ تسبیح کرو دی اللہ پاک اپنی رحمت نال پتر دے گا ہاں اگر تینوں پتر دی لوڑ نہیں رب نے دے چھڈے نے تو بڑھاپے نو پہنچ گیا میرے بزرگوں تے تسی بھی یہ دعا پڑھو رب حبلی من الصالحین مانا کی اللہ نے ایک دے دے پتر دے دے پھر تو انو دے پتراں دی لوڑ نہیں ویسے بھی بڑھاپے نو پہنچ چکے ہو جدوں اے دعا کثرت نال پڑھو گے جی رب نے تانوں اولاد دتی اللہ انہوں نیک بنا دے